تگڑیانو سکھاوے پیا حوصلے ماڑیاں دے بٹھاوے پیا عاجزی تگڑیانو سکھاوے پیا نیل خرج جا کے بگاوے پیا جنو عرشاں تیرا بلے بلاوے کھیا ہے تے غریبہ دا آسرا پرشانہ انہیاں نے کہ عرشاں تے رب نے بلاوے کھیا فرمایا صبر کر یہی تے میں دسن آیا میں تکڑیاں دا بھی رسول آتے ماڑیاں دا بھی رسول آتے پیر سید میرے علی شاہ دی زبان چکھا تے پنڈو پیسے لے کے جا رہے تے نالے مکے والے انہوں دسدا جا رہے ہیں بڑے بڑے سلطان ویکھنے پر آج کوئی عربی سلطان آیا اے عربی سلطان آیا اے نیویں اچیا دے سونا فرق مٹانا آیا اے نیویں اچیا دے سونا فرق مٹانا آیا نالے خوش ہو کے جاندہ نالے نبی دیاں ناتا پڑھتا تے کہندہ کوئی مثل نہیں ڈھولن دیوں کوئی مثل نہیں ڈھولن دی اے کوئی مثل نہیں ڈھولن دیوں کوئی مثل نہیں ڈھولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی چلیے ہونا اعلیٰ حضرت دی بارگاہ پوچھئے نا بھئی یہ کی معاملہ بڑھا ہے کہ ابو جہل مرے کے جھوک گئے ڈیٹے بڑے چودری جھکے واللہ جڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو جلال نبوت چ بیٹھے ہوں دے سن بڑے بڑے چودری آکے جھک جایا